آنسو بھی نہیں ڈگن دینا، سجدہ بھی نہیں، ہاتھ بھی نہیں چکے، تے بارش آ گئی ہے۔ کی آ گیا ہے؟ نبی موسیٰ نے چلو بھی چلیے، قوم آندھی ہے موسیٰ جی انج نہیں، بندہ دے اٹھیا کوئی نہیں، بارش کی میں آئی ہے؟ نبی موسیٰ رب کو پوچھیا، فرمایا میرے موسیٰ جب نہ میں رسیا سی نا، آج انہیں میں اندروں اندری کال کر کے بنا لیا۔ وہ آ کے کہنے لگے محبوب سونیا میری قوم تواڈے بارے بد زبانی کرتی ہے، میری قوم تواڈے خلاف گلاں کرتی ہے، سونیا انہاں دی بد دعا ہی کرتے ہو۔ آمینہ دے لال ہاتھ چک لے گئے، صحابہ دا کلیجہ مٹھیے جا گیا، آج دوست قبیلے دی خیر نہیں، پر میرے پاک ترجمان نے ہاتھ چک کے پتہ نہیں فرمایا اللہم اہد دوسن اللہم اہد دوسن واتی بہم، اللہ دوس قبیلے نو ہدایت بھی دے دے تے مرید بنا کے میرے کول بھی بھیج دے۔ کئی دفعہ تنگیاں اور پریشانیاں تو تنگ آگے، صحابہ نے عرض کیتا محبوب سونیا بد دعا کر دے ہو، آقا فرمان دے انی لم ابعث لعانا انما بعثت رحمہ، میں لان تان کرن بد دعاواں دین نہیں آیا، منو میرے اللہ نے رحمت دا پیغام بنا کے بھیجے صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا غور کرنا، اتنی محبت کرتے نے امت دے نال، وما ارسلناک الا رحمت للعالمین دا لقب لے کے آئے، لیکن ایک دن نا جگہ دے پیر بیٹھے نے تے بیٹھے بد دعا شروع کر دیتے، بیٹھے وہ بول دے نہیں جے، بولو دے صحیح یار، بیٹھے بد دعا شروع کر دیتی ہے، تے الفاظ پتہ کی نے؟ آقا علیہ السلام فرماندے نے راغم انف الرجل، میری مکی مدنی سرکار نے فرمایا اللہ وہ بندہ تباہ ہو جائے، اس بندے دا ککھ نہ رہے، اللہ وہ بندہ ذلیل ہو جائے، اس بندے دا ستیہ ناس ہو جائے۔ شائیاں والا والے ہو جدو بندہ کہندا ہے نا، تجھے اکثر ویکھیا ہوئے گا عزت دار بندہ پنچایت وچ نہ کوئی فیصلہ کرے نا کہ اے نک دیاں لکیراں کرنیاں پینیاں نے، تے عزت والا بندہ آندا ہے دھون لوا دیاں گا، نک دی لکیر کڑنی، بولو نہیں کرنی۔ تے راغم انف رجل دا سادہ ترجمہ پتہ کی ہے کہ بندہ اینا ذلیل ہوئے کہ نک دیاں لکیراں کردا پھر۔ سونے ہو کیڑا بے نصیب ہے جے دے بارے انیاں بد دعاواں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بد دعاواں کیتیاں نے۔ آؤ لوگو میں انہاں بد دعاواں دی گل کراں، تین بد دعاواں نے، دعا کرے اگر اللہ نبی دی بد دعا تو بچا لے، اللہ نبی دی بد دعا تو محفوظ رکھے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے راغم انف رجل، بندہ تباہ ہو جائے، بندہ برباد ہو جائے، او دا کک نہ رہ، ستیہ ناس ہو جائے۔ اللہ دے نبی جی کیڑا بے نصیب ہے جے دے لئی اینیاں بد دعاواں کر رہے ہو۔ تسی تے کدی کسے واسطے بد دعاواں نہیں کیتیاں، کدی کسے واسطے برا نہیں سوچیا، اور بے نصیب کیڑا ہے جے دے واسطے سونے ہو تسی بد دعاواں کر رہے ہو۔ آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے من ذکرتو عندہو فلم یصلی علیہ، آمینہ دے لال فرماندے نے جڑے بندے کل میرا نام لیا جائے، جڑے بندے دے سامنے میرا ذکر کیتا جائے، میری گل کیتی جائے، میرے تے درود نہیں پڑھدا، وہ بندہ تباہ ہو جائے، بندہ برباد ہو جائے، بندے دا ستیہ ناس ہو جائے۔ اللہ اللہ آؤ لوگو رب العالمین دا قرآن بولے آؤ، اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا
ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے درود دی گل آئی ہے نا، رب العالمین دا قرآن پڑھ رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے اللہ تے او دے فرشتے آمینہ دے لال پاک علیہ السلام دے درود دیاں بارشاں پاندے نے، درود دیاں چڑیاں لاندے نے۔ اوے مومنو تسی بھی مکی مدنی سرکار تے درود پڑھیا کرو، آمینہ دے لال پاک علیہ السلام دے درود دیاں بارشاں پایا کرو۔ اللہ اللہ اور میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو درود پڑھن دا پھر شوق کنا پیدا ہویا۔ ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا آیا، میرے پاک پیغمبر دے کول آ کے بیٹھ جاندا ہے، کہنے لگا سونےو میں دعا کرنا وا، روزانہ دعا واسطے ٹائم کڈنا وا، او دے اندر تواڈے تے درود پڑھن دا ٹائم مقرر کرنا چاہنا۔ میرا دل کردا ہے میں 3-4 حصے بنا لا، 3 حصے دعا کریا کر، ایک حصہ درود پڑھیا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا گل اے بھی ٹھیک ہے، اگر ایدے تو زیادہ کرے اور بہتر ہوئے گا۔ کہنے لگا سونےو ادھی دعا کریں گا ادھا درود پڑھاں گا۔ آقا فرماندے نے گل اے بھی ٹھیک ہے، اگر ایدے تو زیادہ کریں اور زیادہ بہتر ہوئے گا۔ اللہ دے نبی جی 3 حصے درود 1 حصہ دعا۔ آقا فرماندے نے اے بھی ٹھیک ہے، اگر ایدے تو زیادہ کریں دے اور بہتر ہوئے گا۔ اللہ دے نبی جی دعا کرنی کیوں ہے؟ میں تواڈے تے درود ہی پڑھیا کراں گا، تواڈے تے درود پڑھ کے ہی وقت بسر کر لیا کراں گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے میرے پروانیا اگر تو دعا نہیں کرے گا کلا درود ہی پڑھیا کرے گا، اللہ ذوالجلال دی قسم ہے درود دی برکت دے نال اللہ تیری زندگی دے گناہ معاف کر دے گا، تیرے غم تے فکر سارے دور کر دے گا۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے دسیا اے وے آؤ لوگو اگر تسی چاندے ہو نا دنیا دے دکھ دور ہو جان درود پڑھیا کرنا، اور میں کہا کرنا وا اگر بے اولاد ہیں تے درود پاک پڑھیا کر، اللہ درود دیاں برکتاں نال تینوں اولاداں عطا کر دے گا۔ اگر تو بیمار ہے نا بیماری دی سمجھ نہیں آ رہی، بیماری دی جناب پتہ ہی نہیں چل رہا، رپورٹاں ساریاں پٹیاں سدھیاں آ رہی ہیں، دوائی اثر نہیں کر رہی نا درود پاک پڑھیا کر، درود نہ پیار وال ہے اللہ تیریاں بیماریاں دور کر دیں گے۔ اگر اللہ نے اولاداں نہیں دیتیاں نا پھر نبی پاک کے درود پڑھیا کر، اللہ اولاداں عطا کرے گا۔ اگر اپنا گھر کوئی نہیں اپنا گھر چاہتے ہو نا نبی پاک تے درود پڑھیا کر، اللہ تینوں کرائے دے مکانہ تو جان چھڑا دے گا۔ درود پاک پڑھیا کر، میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام تے درود پڑھیا کر، میری مکی مدنی سرکار تے درود پڑھ اللہ دنیا دے سارے ہی دکھ دور کر دے گا۔ آؤ لوگوں بڑے بڑے لوگ آندے نے میری بیٹی دکھی ہے حضرت جی کی وظیفہ دس دے ہو، اپنیاں بیٹیاں تک پیغام پہنچا دے ہو، اور میری تیو رانیوں دکھ آ جائے پریشانی آ جائے مصیبت آ جائے سجا کھبا نہیں ویکنا، درود پڑھنا تیرا کام میں، مشکل حل کرنا رب دا کام میں۔ وہ جو کوئی نام نبی دا سن کر تے نہیں درود پہنچان دے، ملک نورانی حق انہاں دے بد دعا فرمان دے۔ وہ درود نہ پڑھن والے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں۔
جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاویں تے نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے سن درود نورانی ملکا بہت خوشی وچ آن دے تے دعا کر دینے اور درود پڑھن والے اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی آمینہ دے لال نے فرمایا او بھائی دعا کرن دی لوڑ ہی کوئی نہیں تو درود دی چھل پا کے رکھ اللہ سارے دکھاں نو ٹھل پا دے گا اوہ اللہ تیرے نکے وڈے گناہ سارے ہی معاف کر دے گا اور آتے نو دسا درود پاک دی برکت کنی ہے میرے تے تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نہ تشریف فرمانے ایک بندہ اونٹ تے سوار ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آوندا ہے اللہ دے نبی علیہ السلام نو آکے انہیں سلام کیتا ہے سلام کرن دے بعد چپ کر جاندہ ہے تے اے دے ہونٹ ہل رہنے اپنی زبان تو کچھ پڑھی جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے کل کھلوتے پیچھے ایک بندہ دوڑے آیا آمینہ دے لال نو آکے کہن لگا اللہ دے نبی جی اے بندہ جڑا اونٹ تے آیا ہے نا اے اونٹ میرا چوری کر کے لے کے آیا ہے تے تو آڈے دربارے چاہ گیا ہے اللہ دے نبی جی منو اے دے کلو میرا اونٹ لے کے دے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے اجے اے دی گل دا جواب کوئی نہیں دیتا آقا خاموش نے اونٹ بولن لگ پئیندے کہن لگا سونے نبیا ایڈا پچھوں آیا ہے نا اے بندہ جھوٹ بولدا ہے میرا مالک میرے تے سوار ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گلہ سنیا نا پچھو آن والا منافق دوڑ جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اجے تے فیصلہ ہی نہیں کیتا تے بندہ دس گیا ہے اے اونٹ والا اونٹ تے بیٹھا ہوئے ہے آمینہ دے لال پاک علیہ السلام فرمان دینے وہ اونٹ تے بے کے آن والے دس تے صحیح نہ سلام دے بعد تو اپنی زبان تو کیڑیاں دعاواں پڑھیاں نے کیڑا وظیفہ پڑھیا ہے اے اللہ نے اونٹ نو آڈر دیتا ہے اونٹ نے تیرے حق اندر گوائیاں دیتیاں نے کہن لگا سونے ہو بہتیاں گلاں دا تے پتہ نہیں ایک کوئی گل دا پتہ سی وہی عمل کردا رہنا وا آپ فرماندے نے کیڑی گل کہن لگا سونے نبیا مینوں مشکل پیش آ گئی سی اے بندہ میرے پیچھے لگا ہویا سی تے مشکل چو نکلن دا ایک ہی راستہ مینوں نظر آیا میں تواڈے کول آیا ہاں تے رستے اندر تے ایتھے کلو کے بھی تواڈے تے درود پڑھی جا رہا ہاں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے آن والے پروانیاں اے درود دی برکت اللہ نے اونٹ نو تیرے حق اندر گواہی دین لئی بولن واسطے طاقتاں عطا کر دتیاں نے آؤ لوگو درود پڑھیا کر کسے بھی پریشانی دے اندر کسے بھی دکھ دے اندر کسے بھی مصیبت دے اندر کسے بھی ٹینشن دے اندر اللہ پاک دی قسمیں درود پڑھنا تیرا کام میں عزتاں دینا میرے رب دا کام میں تجھے درود نہیں پڑھے گا پھر سمجھ لے کہ زندگی چ نبی دی بد دعا لگ جائے اللہ پاک دی قسمیں ایتھے کوئی بندہ گریبڑا جا ایویں چولی چک دے نا تے جمن والیاں دے ساہ سک جاندے نے پتر تینوں اورنا انج نہیں سی کرنا چاہیے انہیں پتہ نہیں کی بد دعا کر دیتی ہے پتہ نہیں ساڈا کی بنے وہی تے گلی محلے او دا پتہ نہیں کچھ بننا ہے کہ نہیں بننا
اللہ پاک دی قسم جنوں میرے نبی دی بد دعا لگ گئی وہ کھ نہیں جے رہنا، وہ کھ نہیں جے رہنا، زندگی تباہ ہو جائے گی، زندگی برباد ہو جائے گی۔ دعا کر اللہ نبی دی بد دعا تو بچا کے رکھے۔ یہ نا سارے بٹن بند کر کے ٹربل کھول دیو تے والیوم کھولو بس، باقی بیس کچھ بھی جو بھی سارے بند کر۔ دعا کر اللہ نبی دی بد دعا تو محفوظ فرمائے، آمین تے کہہ دیو۔ اے وے ایک میں 3 ہلاکتاں دسنیاں نے، کنیاں ہلاکتاں تے دعا کرنی اللہ تیناں تو بچا لے۔ دسن دا مقصد یہ ہوتا ہے کہ بندہ وہ دیتے غور کرے۔ آؤ ذرا غور کرنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ ہوتے درود پڑھ لو یار، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال نے بیٹھے ہیں پھر بد دعا شروع کر دیتی ہے۔ آقا فرما دینے راغیم انف راجولن، او بندہ تباہ ہو جائے، بندہ برباد ہو جائے، بندے دا ککھ نہ رہے، بندہ جناب دنیا تے ذلیل ہوندا پھرے، نک نہ لکیراں کردا پھرے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ جدو بد دعاواں دتیاں نا، جگہ دے پیر علیہ السلام نو صحابہ عرضاں کر دینے، سونیا کیڑا بے نصیب ہے جے دے واسطے انیاں بد دعاواں۔ آقا فرما دینے داخل علیہ رمضان، داخل علیہ رمضان ثم انسلخ قبل ان یغفر لہ۔ جڑے بندے کو رمضان آ بھی گیا، رمضان چلا بھی گیا تے انہیں اپنے رب کولوں اپنی گناہاں دی معافی نہیں کروا لئی۔ اللہ اللہ، لوگوں رمضان آ گیا ہے نا، آواز ہوندی ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ آؤ لوگوں رمضان آ گیا ہے، میرے پاک پیغمبر نے فرمایا کو رمضان آ بھی گیا، رمضان چلا بھی گیا، اپنے گناہاں دی معافی نہ مانگ لئی، اپنے رب کولوں اپنے گناہ معاف نہ کروا لے، انہوں میں محمد دی بد دعائے شالا ساری زندگی ذلیل ہوندا پھرے۔ اللہ اللہ، آؤ لوگو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے رمضان، او رب بڑا مہربان ہے، اے تے نیکیاں دا موسم بہار لگا ہے نا، ایتھے تے معافی منگن دی دیر ہے، اللہ معاف کر دیندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، میرا رب بڑا ہی مہربانی، میرا رب بڑا ہی قدردانی۔ اللہ اللہ، سیدنا موسیٰ کلیم علیہ السلام دے اس امتی دا واقعہ تسی اکثر سندے رہندے ہو۔ بارشاں بند ہو گئیاں نے، قوم آ گئی، حضرت جی دعا کر دے ہو، قوم نو لے کے میدان اندر چلے گئے نے، اتھے جا کے دعاواں کیتیاں نے۔ عرشاں تو آواز ہوندی ہے میرے موسیٰ تیرے امتیاں دے اندر ایک ایسا نوجوان ہے جدے گناہاں تو میں ناراض ہاں، جدوں تک اٹھ کے نہیں جائے گا میں بارشاں نازل ہی نہیں کرنیاں۔ تے تانوں بھی اندازہ ہے کہ ہر بندے نو اپنی کرتوتاں دا پتہ ہی ہوندا ہے کنے پانی ہے چاہ تے اوڑا نوجوان سی نا، نبی موسیٰ نے اعلان کر دیتا بھئی ایک نوجوان ہے، اے گناہاں نال لت باتے رب نو غصہ ہے، اللہ بارش نازل نہیں کردا، اٹھ کے جانا پائے گا۔ ہن او بندہ دل ہی دلے چ نا ڈر گیا، یار اگر اج اٹھ گیا نا تے مرد دم تک کسی نو منہ دکھان جوگا نہیں۔ ہن دل چ نا ڈائریکٹ کال رب نہ ملا لئیے، ہن نہ تے رون جوگا ہے، اچھی بولو رون جوگا ہے، کوئی ویکھے گا تو پتہ لگے گا، نہ ہاتھ چکن جوگا ہے، نہ سجدہ کرن جوگا ہے،
ਕਾਸੇ ਜੋਗਾ ਵੀ ਹੁਣ ਅੰਦਰ ਹੀ ਅੰਦਰ ਨਾ ਰੱਬ ਨੂੰ ਆਂਦਾ ਮਾਲਕਾ ਇੱਕ ਵਾਰੀ ਇੱਥੇ ਇੱਜ਼ਤ ਰੱਖ ਲੈ, ਮੁੜ ਉਹ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਇਹ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ ਗੱਲ ਤੇ, ਰੱਬ ਨਾਲ ਲੈਣ ਮਲਾਈਏ। गुनाहगार लाचार मैं बंदा तेरा और तेरे ही दर पे आ गिरा। तू दोनों जहां का मालिक है, मेरा कोई नहीं है तेरे सिवा। इंसान खता का पुतला है, इंसान भटक भी जाता है। जब ठोकर इसको लगती है, फिर तेरे ही दर पे आता है। दर तेरे ही दर पे आता है, तेरा दर न कभी मैं छोड़ूंगा। गुनाहगार की हर दम यही सदा। रब अगे रोई जाता है, रब अगे तरले पाई जाता है, आंसू भी नहीं डिगन देता, सजदा भी नहीं, हाथ भी नहीं चुके, ते बारिश आ गई है। की आ गया है? नबी मूसा आंदे ने चलो भी चलिए, कौम आंदी है मूसा जी इंज नहीं, बंदा तो उठिया कोई नहीं, बारिश किवें आई है? नबी मूसा रब को पूछया, फरमाया मेरे मूसा जिस ना मैं रुसिया सी ना, अज उन्हें मैनू अंदरों अंदर ही काल करके बना लिया। किन्नियां मिनटां च अंदरों अंदर ही बना लिया। तो नबी मूसा आंदे ने सोहणिया रब्बा वो बंदा केड़ा है? फरमाया मूसा किहो जिहियां गल्लां करना भोलिया, जदों मैं नाराज सी मैं तो उदों ओहदा नां नहीं दसिया, हुण ते मेरा बेली बन गया यार। ਉਹ यार बंदा रो भी नहीं सकता, बंदा सजदा भी नहीं कर सकता। मैं गल्लां क्यों करन दिया सोचिया जरा। बंदा रो भी नहीं सकता, सजदा भी नहीं कर सकता, हाड़े भी नहीं पा सकता, हाथ भी नहीं चुक सकता, ते 3 मिनट की मुआफी अगर रब कोलों लै सकदा है, तेनू ते रब ने सैरियां दित्तियां ने, उठ के रब कोलों मुआफी मंग ले। तेनू ते रब ने अफतारी दे वेले दिते ने, हाथ चुक चुक के रब कोलों रो रो के मुआफी मंग लै। और तेनू ते रब ने फजर जोर असर मगरब इशा दिती है, तेनू ते रब ने जुमे दियां घड़ियां दित्तियां ने, तेनू ते रब ने रात रोण वास्ते दिती है। किड्डा बेनसीब है जे अजे भी मुआफी ना मंगे। रब नू आखिया करना तेरे बूए विच पै के अल्लाह रो लैन दे, काला अमल नामा हिंजुआ दी तो लैन दे। ऐ ठीक तेरे बूए ते मैं सजदा नहीं, जेड़ा सजदा ए मेरा तेनू फबदा नहीं। पर फजलों झिड़की ना मुदा सीधा, अज हो लैन दे तेरे बूए विच पै के अल्लाह रो लैन दे। ते सजदे पै जाया कर ते आखिया कर इलाही परेशान नियां दूर कर दे, गमां दे पहाड़ां नू काफूर कर दे। मेरे कोल ऐबां दे अंबार अल्लाह, तेरी सिफत सत्तार गफ्फार अल्लाह। मेरे कोल बदियां दे लखां खजाने, तेरे कोल बख्शिश दे लखां बहाने। तेरी ठाठ रहमत दी बदियां नू धोवे, मेरे जिहा आसी क्यों बेआस होवे। गुनाहगार आजज मैं बेकस बेचारा, मगर तेरी रहमत दा मौला सहारा। मैं हर वेले तेरे दवारे तो मंगा, तू देंदा न थके मैं मंगदा न संगा। मेरी हर वेले एहो
التجا ہے، میں بندہ ہوں تیرا تو میرا الہ، قبر دے عذابوں بھی کر دئی آسانی، تیری مہربانی تیری مہربانی، محشر دی سختی بھی نیڑے نہ آوے، جام ساکی کوثر پر پلاوے، ہر ویلے اللہ کراں میں دعاواں، فجر ویلے اللہ کراں میں دعاواں، ظہر ویلے اللہ کراں میں دعاواں، عصر ویلے مولا کراں میں دعاواں، مغرب ویلے مولا کراں میں دعاواں، عشاء ویلے مولا کراں میں دعاواں، سحری نو مولا کراں میں دعاواں، افطاری چ مولا کراں میں دعاواں، ہر مندر مولا کراں میں دعاواں، ہر ویلے مولا کراں میں دعاواں، قیامت نو ہسدا میں جنت نو جاواں۔ آؤ لوگو رب نے سہریاں دتیاں نے، رب العالمین نے افطاریاں دے ٹائم دیتے نے، اللہ نے روزیاں دے موقع تہجد دے ویلے دیتے نے، وہ جے رب نو منا نہ سکے اللہ ذوالجلال دی قسمیں میرے پاک پیغمبر دی بد دعا لگے گی۔ لوگاں دے نے حضرت جی پتہ نہیں لگدا، تکلیفاں بڑیاں نے زندگی چو پریشانیاں نہیں مکدیاں، حضرت جی سمجھ نہیں ہوندی رب نے اولاد تے دیتی ہے، اولاد دا سکھ نہیں پیا ملدا، حضرت دی سمجھ نہیں ہوندی مال تے بڑا پر برکتاں نظر نہیں ہوندیاں، حضرت جی نرم تے گرم بستر آئے راتاں نو نیند نہیں ہوندی، حضرت جی معاشرے اندر عزت دی نگاہ نہ کوئی نہیں ویندا، حضرت جی گھر دے اندر پریشانیاں بڑیاں نے، میں تو کہا کرنا وا اپنی زندگی تے غور تے کرنا کتے نبی دی بد دعا تے نہیں لگی، وہ کدے نبی دی بد دعا تے نہیں پیچھا کر رہی۔ اللہ سانو سارے نو محفوظ فرما۔ کنیاں باتاں ہو گئیاں نے، وہ بولو تے صحیح، تیجی گل کرا تے گل مکا دیا۔ آمینہ دے لال پھر بیٹھے آندے نے، راغیمہ انف راجولن، بی بیو تو انو کسی سیانے آکھیا بھی اپنا درس وکھرا دینا ہے، تہاڈی مہربانی ہے، تسی میرے واسطے بڑیاں قابل عزت و احترام ہو، کوئی میری ماں ہوئے گی، کوئی میری بہن ہوئے گی، کوئی میری بیٹی ہوئے گی، لیکن انج نہ کرو ولا جاؤ، تہاڈی مہربانی ہے، میرا کو 10 منٹ درس سن لو انشاءاللہ، پھر ساری رات تسی خطاب کرے آجے، اللہ پاک تہانوں عزت دے برکت دے، اللہ پاک تہاڈیاں سحریاں افطاریاں قبول فرمائے، اللہ تہاڈا قرآن پڑھنا، اللہ تہاڈیاں تراویحاں پڑھنیاں قبول فرمائے، اللہ تہاڈا مسیتے آنا قبول فرمائے، مسیتوں جانا قبول فرمائے، قدم قدم تے اللہ نیکیاں دے، لیکن انج نہیں کرنا۔ آؤ ذرا نبی پاک دی حدیث سن لو۔ آمینہ دے لال جناب محمد تو علی انیاں دعاواں کیتیاں نے بندے درود پڑھنوں ہٹ گئے، او پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال پھر آندے نے راغیمہ انف راجولن، بندہ برباد ہو جائے ککھ نہ رہے تباہ ہو جائے، سونیا ہون کیڑا بے نصیب ہے۔ آقا فرماندے نے من ادرکا اندہو ابواہ الکبر فلم یدخلاہ الجنہ، جنہیں بڑھاپے اندر اپنے ماپیاں نو پا لیا، بڑھاپے اندر کنوں پا لیا؟ ماپیاں نو پا لیا تے جنت نہیں لکھوائی رب کولوں۔ ہن اے گل بھی بڑی غور کرنے والی ہے، نمازاں پڑھ دے ہو اللہ توفیق دے، پڑھ دے رہو، روزے رکھ دے ہو، صدقہ خیرات کر دے ہو، زکاتاں دیندے ہو، عمرے کر دے ہو، یہ الگ نیکیاں نے، یہ دی وجہ تو جنت لب جائے، اللہ پاک دے دے اپنی رحمت نال بندے نو۔ ماپیاں دی اینی خدمت کرنی ہے کہ کلی خدمت دے بدلے جنت لینی، میری گل سمجھ چاہیے، ایک کلا پرچہ جدے اتنے تیرا پاس ہوندا ہی نہیں سارے، فرمایا خدمت دا معیار اتنا اونچا ہونا چاہیے
کہ تو خدمت دے بدلے رب کو جنت لوے. اگر نہیں لے سکیا تے فرمایا راگی ما انف رجلن. اللہ اللہ آؤ میں قرآن پڑھنا چاہنا ماپیاں دے بارے. اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَحَفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَحَفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. تیرے رب دا فیصلہ ہے. عبادت کرنی ہے تے کلے رب دی کرنی ہے. بندگی کرنی ہے کلے اللہ دی کرنی ہے. پرستش کرنی ہے کلے اللہ دی کرنی ہے. نظر میرے اللہ دے نام دی, نیاز میرے اللہ دے نام دی, سجدہ میرے رب نو کرنا ہے, رکوع میرے رب نو کرنا ہے. آؤ لوگو دعاواں میرے رب دے نام دیاں کرنیاں میرے اللہ دے سامنے کرنیاں نے. قُلِ ادْعُوا اللَّهَ أَوِ ادْعُوا الرَّحْمَٰنَ. انہوں اللہ کہہ کے بلاؤ, انہوں رحمان کہہ کے بلاؤ. اس رب نہ گلاں کرنیاں, اس رب نہ کالا ملانیاں نے. اس رب دیاں عظمتاں نو سمجھ لو, اس رب دے مقام نو سمجھ. دہلے دہلے گل بڑی پیاری کی تھی. آندے واشان رب رحمان دیاں, واشان رب رحمان دیاں. ایتاں دس دیاں صاف قرآن دیاں, واشان رب رحمان دیاں. کیویں سات اسمان کھلارے نے, کیویں جگمگ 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 کر دے تارے نے, کیویں سورج دے لسکارے نے, کیویں کرنا چن نوران دیاں. واشان رب رحمان دیاں, ایتاں دس دیاں صاف قرآن دیاں. تو رب نو واجہ ماری جا, تو رو رو عرض گزاری جا, جتے مرضی بیٹھ پکاری جا. نہیں لوڑا کدھر جان دیاں, واشان رب رحمان دیاں. ایتاں دس دیاں صاف قرآن دیاں. آؤ اللہ دی عبادت کرنی. او دے بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا, ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے. اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. تیرے ماپے دوویں یا دوواں جو ایک بڑھا ہو جائے, بڑھاپے دی عمر نو پہنچ جان, انہاں نو اوف بھی نہیں آکھنا, انہاں نو چڑکنا بھی کوئی نہیں. اوف پتہ کنوں آندے نے پتہ جے, ابے تے امی نے کام آکھیا نا ایک نمبر تے, انہیں کہا میرے کو نہیں ہوندا, یہ تے وے سیدھا جواب. ایک ہی ہے, یہ تے سیدھا جواب ہے نا. تے دوجا ابے امی نے کام آکھیا ہے, اندر تہاڈا کام ہی مینوں کماں تے لایا ہے, یہ ڈائریکٹ لڑائی ہے. اوف کنوں آندے نے, ابا یا امی نے کوئی کام آکھیا ہے, ابا یا امی نے کوئی کام آکھیا ہے,
ਤੇ ਇਹ ਨਾਲੇ ਕੰਮ ਕਰਨ ਤੁਰਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਨਾਲੇ ਕੀ ਕਰਦਾ, ਕੰਮ ਵੀ ਕੀਤਾ ਤੇ ਨਾਲ ਕੀ ਕੀਤਾ ਵੀ ਇਹ ਮੈਂ ਹੀ ਲੱਭਾ ਵਾਂ। ਕੰਮ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਵੀ ਅਗਰ ਐ ਕੀਤਾ ਹੈ ਨਾ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਤੇਰੀ ਬਰਬਾਦੀ ਲਈ ਇਹ ਹੀ ਕਾਫੀ ਹੈ। ਝਿੜਕਣਾ ਵੀ ਨਹੀਂ, ਉਫ ਵੀ ਨਹੀਂ ਆਖਣਾ, ਗੱਲ ਜਦੋਂ ਕਰਨੀ ਹੈ ਚੰਗੀ ਕਰਨੀ। ਤੇ ਅੱਲਾਹ ਫਿਰ ਕਰੀਏ ਕੀ, ਇਹਨਾਂ ਦਾ ਤੇ ਕੰਮ ਹੈ ਇੰਜ ਕਰ ਲਓ, ਇੰਜ ਛੱਡ ਦਿਓ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦੱਸਣਾ ਕੀ ਕਰਨਾ। ਅੱਲਾਹ ਕਹਿ ਰਹੇ ਵਾਹਫਿਜ਼ ਲਹੁਮਾ ਜਨਾਹ ਜ਼ੁਲ ਮਿਨਰ ਰਹਿਮਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਅੱਗੇ ਵਿਛਦੇ ਜਾਣਾ ਹੈ। ਵਾਹਫਿਜ਼ ਲਹੁਮਾ ਜਨਾਹ ਜ਼ੁਲ ਮਿਨਰ ਰਹਿਮਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਰਮੀ ਦੇ ਬਾਜ਼ੂ ਵਿਛਾ ਦੇਣੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਅੱਗੇ ਵਿਛਦੇ ਜਾਣਾ ਹੈ। ਮਾਪਿਆਂ ਦੇ ਅੱਗੇ ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਵਿਛਦੇ ਜਾਣਾ ਹੈ। ਤੇ ਨਾਲ ਕੀ ਕਰਨਾ, ਵਕੁਰ ਰੱਬਿ ਰਹਮਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਯਾਨੀ ਸਗੀਰਾ। ਅਗਰ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਤਾਂ ਵੀ, ਅਗਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ गए ਤੇ ਤਾਂ ਵੀ ਇਹਨਾਂ ਲਈ ਦੁਆ ਕਰਨੀ ਹੈ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਤੇ ਰਹਿਮਤ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾ ਦੇ। ਅੱਲਾ ਅਗਰ ਬੁੱਢੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਬੁਢਾਪੇ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਅਗਰ ਬਿਮਾਰ ਨੇ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਕਰਕੇ ਸਿਹਤਾਂ ਦੇ ਦੇ। ਅੱਲਾ ਅਗਰ ਕਮਜ਼ੋਰ ਨੇ ਤੇ रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा, अल्लाह कमजोरी दूर कर दे, अल्लाह बीमारी दूर कर दे। अगर कब्र अंदर चले गए ने रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा, अल्लाह इन्हां दी कब्र दे अजाब तो बचा लई। अल्लाह इन्हां ने बचपन च मेरे नाल बड़े लाड कीते नी, अल्लाह इन्हां नू कब्र दियां सख्तियां तो बचा लई। रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा, अल्लाह कब्र दियां सख्तियां तो बचा लई, कब्र जन्नत दा बाग बना दे। और रब्बि रहमहुमा कमा रब्बयानी सगीरा। आओ कुरान दे एक और मुकाम पढ़ा, आवाज आउंदी है वा वसैनल इंसान बिवालिदैहि एहसाना हमलतहु उम्मुहु कुरहा व वज़अतहु कुरहा व हमलुहु व फिसालुहु सलासूना शहरा हत्ता इज़ा बलगा व बलग अर्बईन सनतन काल रब्बि औज़िनी अन अश्कुर निअमतक अल्लती अनअमत अलैया व अला वालिदैया अन अअमल सालिहन तर्ज़ाहु व अस्लिह ली फी ज़ुर्रियती इन्नी तुब्तु इलैक व इन्नी मिनल मुस्लिमीन। फरमाया तेरे रब दा डर मापिया ना चंगा सलूक करनी। अपनी मां नू वेखना जिन्ने तकलीफां दर तकलीफां तेनू अपने पेट अंदर उठा के रखिया, फिर तेनू दुध पिलांदी रही है। इस मां दा हया करिया कर कमलिया, बुढ़ी मां नू रवाया ना कर। तेरी वजह तो तेरी अम्मी नहीं रोनी चाहिए, तेरी वजह तो तेरा अबू नहीं रोना चाहिए। असी उस नबी दा कलमा पढ़िया आमिना दे लाल मस्जिद नबवी अंदर खुतबा इरशाद फरमांदे, दुआ कर अल्लाह मस्जिद नबवी दी हाज़री नसीब फरमाए, अल्लाह मदीने दियां हाजरियां नसीब फरमाए। केड़े वेले बाबा समसाम याद आया, जदों चार पैसे जोड़ने चल मदीने तुर जाना। बाबा जी खैर ही है ना, जदों चार पैसे जुड़ते ने मदीने चले जाते हो, आंदे ने दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर, वादा हो जाए मेरे ईमान अंदर, जद ज़ियारत पावां मदीने दिया। वे की दसा मदीने दा की सोना, कर कर सोना जी जी सोना, दिल खिच दियन
وانگ محبوباں دے بھیڈاں بکریاں گاواں مدینے دیاں شربت بزوری سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے جا کے میں رج کے پانی پیواں پھر کھاواں کھجوراں مدینے دیاں آقا مسجد نبوی دے اندر کھجور دے کے سکا جا تنا ہے او دے نال ٹیک لاگے آقا خطبہ ارشاد فرمایا کر دے آمینہ دے لال نو ممبر بنا دیتا گیا ہے نا مختصر گالے وے آقا ممبر تے آگے نے آقا خطبہ ارشاد فرمان لگے نے تے اے مسجد دے اندر بچے دے رون دیاں آواز آئیاں میرے پاک پیغمبر نے چار چوفیرے ویکھیا او کھجور دا سکا تنا انج روندا ہے جی میں بچہ بلک بلک کے تکلیف اندر روندہ ہے آمینہ دے لال نے خطبہ ارشاد نہیں فرمایا جلدی نہ ممبر تو اترے جا کے او دا پتہ کی دے آقا پاک دی جدائی اندر روندہ پیا آقا پہلو میرنا ٹیک لگان دے آج ممبر تے چلے گئے نے اے روئی جان دے آمینہ دے لال نو چوپ کرائی جا رہے نے اپنے کلیجے لاگے انہوں تھپکیاں تے پیار کری جا رہے نے جدو تک چوپ نہیں کیتا آمینہ دے لال نے خطبہ ہی شروع نہیں کیتا آؤ اس نبی دا کلمہ پڑھے جڑا نبی کھجور دے سکے تنے نو رون نہیں دیندا آ نوجوانا جے تیری وجہ تو تیری امی رو پے جے تیری وجہ تو تیرا ابو رو پے تیری وجہ تو تیرے سسرال والے رو پے تیری وجہ تو تیری ہمشیرہ رو پے تیری وجہ تو تیرا پرا رو پے کدی اپنے ایمان تے غور تے کرنا کس نبی دا کلمہ پڑھ کے تے کام کی کرنا ہے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا رب دا ڈر ماں پیانا چنگا سلوک کرنا ہے ماں نل پیار کریا کر باپ نل پیار کریا کر حتی اذا بلغ اشدہ و بلغ 40 سنتن تے جدو جوانی آ جائے جدو 40 سالاں دا ہو جائے کنیا سالاں دا بلغ 40 سنتن 40 سال دا ہو جائے پھر ایک دعا پڑھنی ہے تے دعا کریا کرنی ہے کیوں بھئی 40 سالاں دے ایتھے میرا خیال ادھیوں بہتے بیٹھے نے دعاواں پڑھ دے ہو جڑی 40 سال تو بعد پڑھنے والی ہے کیڑی پتا تسی تے نہ بوٹی لواؤ وہ دعا سانو پتہ ہی نہیں فرمائے تو تیرے نکے نکے بچے 40 سال دے 10 12 15 سال دے بال اپنے بھی ہوندے نے ادھر بیگم دیاں ڈیمانڈاں ہوندیاں نے کی خیال ہے ادھر امی ابو دا بڑھاپا ہوندا ہے فرمایا اس والے تو آ دعاواں پڑھنیاں شروع کرنیاں اللہ کیڑیاں فرمایا رب اوزعنی ان اشکر نعمتک التی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی اللہ مینوں اینی توفیق دے دے میں تیریاں اونا نعمتاں دا شکریہ ادا کراں جیڑیاں تو میرے تے کیتیاں نے تے اونا نعمتاں دا بھی ادا کراں جیڑیاں میرے امی تے ابو تے کیتیاں نے اللہ پتہ نہیں ہونا کلو شکریہ ادا ہو سکیا کہ نہیں ہو سکیا میں تیرے کلو دعا کرنا اللہ میں اپنی نعمتاں جڑیاں منوں ملیاں اونا دا بھی شکر گزاراں جڑیاں میرے امی تے ابو تے کیتیاں نہیں اللہ میں اونا دا بھی شکر گزاراں جڑیاں میرے امی تے ابو تے انعام کیتے نہیں اللہ میں اونا دا بھی شکر گزاراں رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ واصلح لی فی ذریتی اللہ منو انج دے کم کرن دی توفیق دے دے کہ تو راضی ہو جائیں اللہ او دو موقع ہوندا ہے تو بندہ چھڑا ماردا ہے میں نہیں تو نہ رہ سکدا مینوں وکھریاں کرو ہن میرا گزارا نہیں ابے تینوں نہیں پتا امی تینوں نہیں پتا سارا پتا انہوں ہی ہے جنہ جمیا انہوں ککھ دا نہیں پتا
اور نوواں بھی اس ویلے گیان دیا گلاں کردیاں نے، آؤ جی گزارا نہیں ہوندا، حضرت جی ایویں تسی پہاڑ پاؤن دے تانوں کی پتہ ہے؟ میں کہا سانوں نہیں پتہ، سارا تانوں ہی پتہ ہے، تسی سیاستاں دیاں حافظہ ہو نا۔ تے اے جدو ہور 20 سالاں بعد سساں بندیاں نے نا، آندیاں نے پوت دی جدائی دا دکھ جنہ مینوں پتہ ہے، کنوں پتہ ہے نکھاپنی میرا پتر کھو کے لے گئی۔ او ویلا نہیں اجے بھی یاد آوندا جدو اینے ماپیاں تو پوت جدا کیتا ہے، ادو دعا کرنی ہے اللہ و اللہ مینو او عمل کرن دی توفیق دے جنہ تو راضی ہو جائیں، جنہ تو جنت دے۔ او عمل کیڑا ہے جڑا میں دسیا ہے؟ ادرکا اندہ ابواہ الکبر فلم یدخلاہ الجنہ، ماپیاں دی خدمت اینی کرنی ہے اللہ او دے بدلے اندر تینوں جنت لکھ کے دے دے وے۔ آؤ لوگوں ماپیاں دی خدمت کرنی ہے، وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي، ماپیاں دی خدمت کرنی ہے، نالے دعا کرنی ہے، تے نالے پھر ماپیاں دی خدمت دا رب نو واسطہ دے کے آکھنا ہے وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي، اللہ جڑے منو دیتے نہیں انہاں نو بھی نیک کر دے، اللہ جڑا منو باغ بہار لائی ہے انہاں نو بھی نیکی دا جذبہ دے دے۔ اللہ اللہ تے اللہ ہون تک جانے انجانے جنہیں گناہ ہو گیا نے نا، انی تبت الیک و انی من المسلمین، مالکہ تیرے کو معافی مانگنا تے منو اگے تو مسلمان کر لا۔ اور لوگوں جینی خدمت نہیں کی تھی پھر سمجھ لے نبی دی بد دعا تیرا پیچھا کر رہی۔ جے زندگی اندر سکون چاہنا ہے، آرام چاہنا ہے، زندگی اندر بہار چاہنا ہے، ماپیاں دے اگے نرمی دے وازو بچھا دے، اللہ تیری زندگی باغو بہار پیدا کر دے۔ تے اہل دل نے گل بڑی پیاری کی تھی، اندر لوڑ تینوں بندے سوکھ چین دی، کریا کر خدمت والدین دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کار خدمت والدین دی، کار والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، دتا اے پیار نال کیتی اے سنبھال، جا جنہ دسی تینوں رہن سین دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کار خدمت والدین دی، تیرے لئی ماں تکلیفہ سہندی رہی، ساری رات جا کے ولاویں لیندی رہی، تینوں پاوے سکے آپ گلے پیندی رہی، کڑی انہوں ملے نہ آرام لین دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کار خدمت والدین دی، وہ سوچ جدوں ہاتھ نہ ہلان جو گسیں، منہ وچ کچھ بھی نہ پان جو گسیں، منگن دا وال تے نہ کھان جو گسیں، لوڑ تینوں ابو دے سہارے لین دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کر خدمت والدین دی، پہلے کو جو ہور ہون ہور ہو گئے ہوں، پہلے کو جو ہور ہون ہور ہو گئے ہوں، اٹھ کے تو آج پیرا تے کھلو گئے ہوں، ان پجے نسے کھیڑا کھیڑے وڈا ہو گئے ہوں، لوڑ تینوں مک گئی سہارے لین دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کار خدمت والدین دی، انہاں اگے نظرہ چکایا کر تو، اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو، جی جی کر کے بلایا کر تو، عادت بنا لے ادب نال رہن دی، لوڑ تینوں بندے آج سوکھ چین دی، کریا کار خدمت والدین دی، وہ سنو لوگ کو دیندا اے آواز رب جے، سنو لوگ کو دیندا اے آواز رب جے، کنا سخت رکھے یا انداز رب جے، جے ماپے نہیں راضی تے ناراض رب جے، تڑپ رکھ رب دی رضا لین دی،
لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی والدین جنہ نال رسے رہنگے سوخ چین انہ کولو خسے رہنگے وچ او جہنماں دے جسے رہنگے ملے گی سزا اے ناراض رہن دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی ماپے جے ناراض تے منال دوستا جپیاں پیار دیاں پال دوستا وہ جنتاں چو کوٹھیاں بنا لے دوستا تھائیں دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی تین کام نے اگر کر لو گے تے بہارا ہی بہارا نے اگر چھاڑ کے بہ گئے تے سمجھ لو نبی دی بد دعا لگی ہے نبی دی بد دعا پھر پیچھا کر دی ہے اللہ کو دعا کرو اللہ نبی تیرا درود پڑھن دی توفیق عطا فرمائے اللہ رمضان رب کو معافی لین دی توفیق عطا فرمائے تے اللہ ماپیاں نو راضی رکھن دی توفیق اور کوئی سن لو مینوں اصل نہ کوئی شیر شور نہیں اینے آؤندے کوئی گویڑ نہیں لگدا جہاں کو ماڑے موٹے آؤندے نے میں وہی ہر جگہ پڑھدا رہا تے دعا کر لینے ایک کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی جان دے چار چوفیرے دے اوتھے واوا نشے نی شام سویرے دے ساڈی وی فلیٹ اڑا مولا کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پہنچا مولا ڈیو پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے ساڈے وگ دے ہنجو اج تاں تھم دے حرم پوڑیاں سانو چڑھا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھیے ایک تے لکھ بنا مولا اللہ اللہ مسجد نبوی دے جو مینارے نے تیریاں رحمتاں بازو کھلارے نے جتھے تھاواں ملیاں نبی سہارے نے انہاں تھاواں تے سانو پجا مولا یا ربنا لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ یا اللہ بیمارانو اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما اللہ پریشان لوگاں دیئے پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما شاہ اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما مالکا تیرا گھر بڑا عالی شان بنے اللہ ایدیاں آباد کاریاں واسطے لوکاں دے دل اپنے گھر والے موڑ دے اللہ مولانا اسماعیل زبی صاحب دیئے محنتاں کوششاں کاوشاں ہمتاں جدو جہداں قبول فرما اللہ جنہیں مرد و خواتین آئے نے انہاں دا آنا مل بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرما شاہ سانو سارے نو اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما اللہ زمزم دا پانی زمزم دیاں ٹوٹیاں تو نصیب فرما ریاض الجنہ دے نفل نصیب فرما عرشاں والے ربا زندگی شان والی
موت ایمان والی نصیب فرمائی اللہ موت دیاں بے ہوشیاں اندر کلمے دا ہوش نصیب فرما دے یا اللہ جو کچھ مانگ لے اپنی رحمت نہ نصیب فرما مال کا جو نہیں مانگ سکے بن منگے ہو نصیب فرما دے رب اغفر ورحم وانت خیر الراحمین ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعليه وصحبه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين.